کی رولا نے؟ چھڈ دے۔ سائیڈ تے مینوں۔ چھڈ دے۔ میں تیرے منہ تے مارنی۔ کی ہے؟ بچا لو مینوں ایہدے کولوں۔ ایہدے کولوں مینوں بچا لو۔ باہر چھڈ۔ چھوہر کون ہے تے ایہہ کون ہے؟ میں جو وی، مینوں چھڈ دے پر۔ او ہیلو۔ اج توں نہیں بچ سکدی، اج بھاویں کوئی وی آ جاوے ایتھے۔ میں ادوں تیرے رکھ کے مارنی ہے منہ تے۔ ایویں توں رکھ کے مارنی ہے۔ ایہہ کی لگدی ہے؟ قلوین، چھڈ میری۔ میں ایہدی کجھ نہیں لگدی، کجھ نہیں لگدی میں ایہدی۔ تے مڑ مگر کیوں لگا ہویا؟ پسند آ گئی، مگر لگا ہویا۔ پسند آ گئی؟ ہاں۔ میں تیرا نا ایتھے او حشر کرنا، توں کھلوتا کیندے رقبے چ ہے؟ اے قلوین، چھڈ کے گل کر۔ توں مینوں بے غیرت سمجھیا؟ اے قلوین، چھڈ۔ قلوین چھڈ دتی ہے میں۔ خبردار، پیچھے دفع ہو۔ اے میں نا، میں تینوں پیا نا، میں 1 منٹ توں پہلے تھانے فون کرنا ہے۔ اچھا، اللہ دھمکی کسے نہ لائی جا سنگا۔ عزت نال نا تے تمیز نال توں سر نیواں کر کے نکل جا۔ سمجھ آئی ہے؟ اج تے توں گئی ہے بچ، تے ہر ویلے تیری قسمت ساتھ کون نوں دینا۔ گھر تیرے دھی بہن کائی نہیں؟ تیری بہن دے مگر ایں کوئی لگا ہووے، توں برداشت کر سکیا؟ باہلا اچا نہیں بولنا، میں چپ کر کے جاندا پیا، ٹھیک ہے نا؟ ایندا نہیں مطلب توں جو دل آوے بولی جاویں۔ جا دفع ہو۔ چھوہرے کون ہے تے کی رولا ہے تہاڈا؟ میرا کوئی رولا نہیں، میں اتھوں ساکھ کھوون آئی ہاں تے ایہہ اتھوں میرے پچھے لگا تے میں او دوسرے نال والے صحن دی ہاں، اتھوں آئی ہاں میں۔ تے ساکھ توں کلی کھوون آئی ہے اللہ دے بندیا؟ نہیں، میرے نال ہک ہور وی آ تے او پتہ نہیں کدائیں دوسری سائیڈ توں کھوون وگ گیا تے۔ کتھے گھر ہے ہن تیرا؟ ساڈا گھر ایتھے نہیں ہے، ساڈا او دوسرے صحن دے وچ گھر ہے۔ اچھا، ہاں، میں تینوں چھوڑ آنا۔ باقی میرا گھر جیہڑا ہے نا، میرا گھر والا تاں فوت ہویا ہے، میرا گھر والا نہیں ہے۔ تے باقی تہاڈی مہربانی ہے بڑی بڑی کہ تسی مینوں اس درندے توں بچایا۔ اچھا ٹھیک ہے، پریشان نہ ہو، آ میں تینوں چھوڑ آنا۔ او پھر راہ چکر۔ آ جا، میں اس توں آندا پیا تینوں چھوڑ آنا۔ آ جا۔ ہاں، ایہہ گھر ہے میرا نال۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، آ جاؤ بس۔ آ جاؤ۔ بہو۔ گھر تاں ماشاءاللہ تہاڈا وڈا سارا ہے۔ ہاں، گھر وڈا سارا ہے، لیکن لوگ بہوں تھوڑے نے۔ مطلب؟ بس ایتھے میں رہنی ہاں کلی۔ میرا جیہڑا گھر والا، میں تہانوں پہلے دسیا سی کہ او تاں فوت ہو گیا ہے۔ تے باقی ہور کوئی رشتہ دار، اپنا بھتریا، بھتری یا کوئی بھنیا بھنیئی یا کوئی وی کوئی نہیں تہاڈے کول؟ ہیں، ماشاءاللہ سب ہن، لیکن اپنے اپنے گھراں دے نیں، کون میرے کول رہندا کہ۔ تے باقی چاچا میرا ہے اک، او صبح نکلدا ہے محنت مزدوری واسطے، شامی آ جاندے نے گھر۔ کیویں کلیاں مڑ ایتھے تسی ایڈے وڈے گھر وچ رہ لیندے ہو؟ بس فیر مقدراں نے میرے نال ایسا کھیڈ کھیڈیا کہ مینوں مجبوری ہے فیر میری، تاں میں رہنا ہی آ۔ کلیاں نا، میری گل سنو، ایں ہک کلی عورت دا گھر وچ کلیاں رہنا، ایہہ میرے خیال وچ مناسب نہیں ہے۔ تے کوئی سوچ لوو آ تسی کوئی شادی دا اپنی دا کوئی، اللہ پاک جیہڑا ہے، کوئی عمر تاں تہاڈی ہے شادی دی۔ او ٹھیک ہے تہاڈی گل، لیکن ہک بے آسرا عورت نوں کوئی ہک دل والا، کوئی اچھا انسان ہی آسرا دے سکدا ہے۔ ہر کسے دی ایسی سوچ نہیں ہوندی کہ ہک بیوہ عورت یا کوئی طلاق یافتہ عورت نوں اپنا لوے۔ کوئی مجبوریاں کسے دی ہوون تاں کوئی اپنا وی سکدا ہے۔ او گل تہاڈی صحیح ہے۔ ہاں جی، لیکن ایہہ کہ سوچدی ہاں کدی کدی بہہ کے کوئی ہک اچھا انسان مل جاوے کدی زندگی چ، اللہ پاک ملا چھوڑے۔ نہیں، تسی نا ایہہ سوچو نہیں، ایندے بارے کوشش کرو۔ اللہ پاک تہانوں کامیابی دیسی انشاءاللہ۔ تے ایہہ زندگی دا حصہ ہے، ٹھیک ہے نا؟ بالکل۔ ویکھو، دکھ سکھ ہوندا ہے انسان نال، نال نال چلدا رہندا ہے۔ جے تسی ایتھے کلے ہو، تہاڈے نال کوئی دکھ سکھ بندا ہے، تہاڈا کون ہے وارث؟ کوئی وی نہیں ہے۔ ہاں۔ تے ڈھلی عمر دے وچ نا ہمیشہ ہم سفر ہی کم آندے نے۔ بالکل، بالکل۔ تے تسی ایہہ نا کوئی نہ کوئی ایندا سوچو۔ میرا ماشاءاللہ جی۔ ہن میں سوچنا شاید شروع کر دیساں۔ میں جی الحمدللہ شادی ہوئی ہوئی ہے تے اللہ پاک سنبھالن والا ہے، ہن اللہ پاک اولاد وی دیسی جی۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے پانی شانی میں نہیں، نہیں، پانی شانی دی کوئی ضرورت، میں انشاءاللہ چکر چکر لائی رکھساں، تہاڈی خیر خبر لئی رکھساں گیا۔ ٹھیک۔ کوئی شے دی ضرورت شرورت ہووے تے مینوں حکم کریا ہے، میں آ ٹھیک ہے، انشاءاللہ ملدے رہساں۔ تے باقی بہت اچھا لگا تہاڈے نال مل کے، تسی بہت اچھے انسان ہو، میری سوچ توں وی زیادہ اچھے۔ خیر ہووے انشاءاللہ، اللہ پاک خیر۔ ٹھیک ہے، مہربانی۔ اتنا اچھا انسان، پتہ نہیں شاید میرے مقدر نوں اللہ پاک نے ملایا۔ دیکھو، شاید میرا قسمت ساتھ دے رہی ہووے۔ کی ہویا؟ اچھا، کی ہویا؟ دمی تسی نکلے آئے، ہن ٹائم ویکھ لو، کیہڑا ٹائم ہویا تے تسی گھر آئے ہو۔ بندے نوں تھوڑا جیہا سوچنا چاہیدا ہے بھئی میری سوانی گھر کلی ہے، اوندی نہ کوئی کول اوندے ماسی ہے، نہ پھپھی ہے، نہ بہن ہے، نہ ماں ہے۔ اگلے پچھلے اوندے سارے تم ہوئے ہوئے ہیں۔ تینوں پتہ ہے، اگاں کم نکلدے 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 جیہڑا ہے، مڑ بندہ وسیب دے وچ ہاں نہ نہیں کر سکدا بندہ تے ٹر پوندا چپ کر کے۔ او اج دے اک پیسیاں دا رولا، چھوہر دا رکشہ دتا ہویا سو۔ تے اس آکھیا بھئی مینوں او پیسے کڈھا دے۔ اودے وگ گیوم۔ ہٹ کے مڑ ایدے بھوئیں ول گیوم۔ اتھے اک رولا جیہا تے بس مڑ اتھوں واپس آ، ہن ایتھے آ گئے۔ رکشے ضروری ہیں، ملک دے کم ضروری ہیں یا اپنی اولاد ضروری ہے؟ اس توں تاں ودھ کے ہے ہی کاشا نہ کملی ہے، ایہہ کیہڑی گل کردی پئی ہے؟ ہاں، تے صبح دی میں مردی پئی ہاں، میرا بلڈ پریشر کدی لو ہوندا ہے، کدی ہائی ہوندا ہے، کدی لو ہوندا ہے، کدی ہائی ہوندا ہے، سمجھ نہیں آندی پئی۔ ایہہ تاں بھیڑا ہے، بلڈ دا ودھنا گھٹنا ہے۔ میرا سر ایں گھومدا پیا، میرے جسم وچ جان ہی کائی نہیں، ٹٹا بھجا پیا جسم۔ جانا ہن کیندے کول؟ کیندے کول جانا ہے؟ اگے کیندے کول لے آندے آں دوائی؟ زلیخا کول چلی۔ آ، اسے کول جانے آں، او نالے پتے جیہڑے ہن، او ختم ہو گئے ہن، او وی لیانے ہن بھئی چلو۔ ختم کیویں ہو گئے ہن جی؟ کی مطلب، کیویں ختم ہو گئے؟ او پورے 15 دیہاں دے پتے ہن، تے اج انہاں نوں کتنے دن ہو گئے نو؟ 10 دن۔ 10 دن۔ ہاں، تے او مڑ کدے گئیاں دوئیاں؟ تے او دوئیاں کی، میں ہن وی دو ترے اکٹھے گھول کے پیتے ہیں۔ کوڑ مرینی ہے۔ زیان کر چھڈدی ہے، دوائی صحیح طرح لیندی کوئی نہ۔ اوئے حال۔ پتہ ہے مینوں۔ تینوں کوئی نہیں یقین میرے۔ اج تیرا نا میں ایچ بی وی چیک کراونا۔ اگر فرق نہ پیا ہویا نا تے مڑ توں دوائیاں لیندی وی کوئی نہ پئی۔ کروا لویا جی، لیندی پئی ہاں میں۔ ہاں۔ لیندی ایویں جویں او کیلے تے سیب جیہڑے نا، او گلے پین، الی چڑھی پئی ہے۔ کیلا تینوں پتہ ہے مینوں نہیں ایڈا پسند، خاص میں کوئی نہیں کھاندی کیلا۔ تے سیب جیہڑا او کسے ٹائم میں کھا لیندی ہاں، بھئی چلو سیب ورگا ہی میرا پتر وی ہووے۔ چلو ٹھیک ہے، تیاری کر، میں سکوٹر کڈھدا۔ تے آ چلیں۔ اوہو، چوا لیندے کدی جان چھٹیا۔ کڈھا کے باہر بندہ بھج گیا۔ ہاں آصف بھرا۔ کی حال ہے بلال، ٹھیک ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ، پریشان پریشان بیٹھا ہے۔ کوئی نہیں پریشان، اک تے منجی ہے وڈھائی تے اجے تے اتھے آیا کوئی نہیں، آڑھتی تے اس توں بعد کل اک شکار بڑا ہتھ لگا اتھے اپنے منجی وچ۔ ہلا۔ تے چھوہر تے بڑی آئی تے پر او نا اگوں اپنا تھیں دا نہیں، آمن شیر او۔ او اگوں آ گیا وچ، آ کے بڑا بدمعاشی کرن لگ گیا۔ فی الحال ہن میں تے کائی گل ہی نہیں کیتی۔ باقی چھوہر بڑی چس دی آ۔ جدوں دی وی آئی نا بڑی کما، بڑا میں ٹرائی کیتا، ہتھوں نکل گئی نے۔ بھجدی وتی ہے، کددی وتی ہے، بڑا پھدن دی کوشش کیتی ہے۔ آمن شیر۔ تینوں سدایا وی آئی، اس دے آ جانا، دوویں جنے ہوئے نا سب پھڑ لینا ہے۔ چار دے ساڈے چس دے آن۔ یار، کتے کم نکل گیا، میں تینوں دسیا وی آ، میں کتے کم جاندا پیا تے آمن شیر وچ کیوں ہوندا؟ آمن شیر اگوں آ کے ایویں متھا لا لیا۔ میں کہوں رن دے مگر متھا لا لواں، لڑائی پے جاسی، کی فائدہ؟ اس توں گل جاندے کیتی، باقی او چھوہر تے مڑ میں ہتھی آ ہی جانا ہے۔ تینوں پتہ جیہڑا شکار تے کوئی ہتھ رکھ لواں میں، او چھڈیا کدی نہیں۔ آمن شیر کتنا تے کیوں بچے سے؟ چلو ہن جیہڑا ہے نا، تینوں میں جدوں کال کردا نا، مہربانی کر کے آ گیا کر، تینوں پتہ اودوں کوئی ول گل ہوندی جدوں تے میں سداں۔ گھر دے سامنے میں شریف ہاں، باہر تے کوئی نہیں نا، ہن تاں گھر مینوں وی پتہ ہے۔ ڈیوٹی اتھے لائی ہوئی ہے منجی تے بیٹھا۔ تے بیٹھے سے تاڑے چاں پیو کدی مڑ اج باہر نکلے تے میں اپڑ جاواں۔ اودوں وڈھیندا ودا موں تے فرق اتنا اج وڈھی پئی ہے۔ چلو باؤ۔ ہاں۔ اتنا کوئی ہتھی آمدا تے مینوں رابطہ کریں، میں وی آ ہتھی ہن ہور چھوہر نہیں، اوہ چھوہر فاطمہ اس تے اڑ گئی سوئی۔ اچھا، اڑ کوئی ہور نویں آ جاسی ضرور توں۔ ہور اوہ چھوہر، آمن شیر نوں میں دسنا ہے، آ چھوہر میں پھڑ لئی، آ لے جانا ہے۔ باہر آمن شیر نوں سد کے آکھنا ہے، لے جا۔ چلو، میں رابطہ کریں میرے نال وی۔ تے میں بھرا واسطے اودا میں کم یار نکل گیا، ہور ہورا کوئی نہیں تے باقی توں ہوویں آ نا جو اتھے میرے کول ہووے، ڈیرے تے پئی ہووے آ۔ چلو ہن توں رابطہ میں نال کریں، میں جیہڑا نا تھک تے۔ چلو ٹھیک ہے، میں وی جاؤں گا گھر روٹی کھاوݨ۔ تے ایدوں میں ودا۔ آہو، فون کرے آ کے چاہ۔ او آڑھتی یار، خنزیر اجے تائیں کوئی نہیں آیا، میں تے کافی ٹائم the بیٹھا۔ چلو آ موگا گھرے یار۔ چل آ جا۔ چھورے، تیرے نال اک گل کرنی آہی۔ جکدا وی ہاں بے مڑ توں برا نہ محسوس کریں، بے پتہ نہیں چاچا میتھوں تنگ ہے، اس واسطے گلاں کردا ہے۔ اگے میں چاچا تہاڈی کدی گل بری محسوس کیتی ہے جو ہن کرنی ہے؟ گل ایہہ چھورے، تینوں اج دے حالاتاں دا پتہ ہے۔ ہاں۔ آئی دے حالات بہت بھیڑے حالات ہن۔ میں جدوں وی گھروں جانا، پچھوں فکر مینوں تیرا ہوندا ہے۔ توں گھر دے وچ اکلی ہے، مینوں ویل کویل وی ہو جاندی، کدی اودے وی رہنا پے جاندا۔ لیکن پچھوں مینوں تیرا خیال اے رہندا دل وچ۔ بہوں پریشان ہاں اس گل توں میں۔ میں اگلے دن چھوہر اک ہے، اوندے نال گل کیتی آئی۔ او وی بیچارہ ودا، او گھر اوندا وی کوئی نہیں بنیا ہویا۔ اچھا۔ او سلیم نہیں گامے دا؟ اللہ خیر تے بیڑے پار۔ ہاں۔ اگاں گل ٹور۔ کیوں، خیر ہے؟ ہاں، تے گل کر۔ خیر ہی میرے چھوہر، میں آکھیا چلو بھئی چل ہو جاندا، تیرا گھر بن جاندا۔ میری وی چنتا جیہڑی ہے او مٹدی۔ ہاں۔ تھوڑا میں اپنا چلو کھلا ہو کے کدے باہر اندر نکلنا تے لگا ودا۔ اچھا چاچا، تسی میرے بارے سوچ رہے ہو، اچھا، یا اے اپنی چنتا ختم کر رہے ہو؟ بھئی، او میں جیہڑا تیری گل کر نشئی آوارہ جہان دا ہو، تسی ایہدے نالوں نا انجے میں تہاڈے نال بیٹھی کسری ہاں، یا مینوں اتھوں زہر چا لیا کے دیو، میں او پی لینی ہاں۔ میں اس دے نال شادی کوئی نہیں کرنی، آوارہ جہان دا او جیہڑا ہے۔ او کرم والیے، توں وی تاں ہن اے دس نا، بیوہ ہے۔ بیوہ تے ہن کی جرم ہو گیا میرا بیوہ ہونا؟ بھئی ہن میں او نشئی بابے دے نال اپنی اکھیں نال کھوہ ویکھ کے تے دھڑاک مار لواں۔ کل نوں صحیح ہو سکدا ہے او۔ جس لے توں گھر توں اونوں بہا کے سمجھانا ہے، کرنا ہے، اونوں آکھنا ہے بھئی او کر، او کر، اوہدی سمجھ چ آ جانی گل۔ ہن توں آوارہ ہے۔ او گھر خیری میری بنا لیندے نیں، او جی آوارہ جیہڑے ہوندے نا۔ چاچا، توں اپنی سوچ اپنے کول ہی رکھ، مہربانی تیری، تیرا احسان ہے میرے تے، توں میرے واسطے اے سوچ وی سوچی ہے، باقی میں اوہدے نال شادی کوئی نہیں کرنی۔ ہاں، بس۔ چلو ہن اگر تیری مرضی دی گل ہے، میں تے تینوں چنگی صلاح دتی آئی۔ لیکن توں اس گل تے مڑ ہن نہ آویں، تیری مرضی دی گل ہے۔ پر میری چنتا جیہڑی ہے نا، جویں آہندے نے، کوئی نہیں مٹو۔ جو میں سوچیا، او کوئی نہیں ہونا۔ مٹ جاسی، اللہ کرسی، کوئی اللہ ہور ایسا وسیلہ بنا دیسی، کوئی اچھا میرا گھر، اگر تہانوں اتنی ہے نا، کوئی بنا دیسی اللہ پاک میرا اچھا گھر۔ او تے وسیلہ ہی ہے۔ ہن اچھی سوچ میں تیرے کن سوچی، میں غلط تے نہیں سوچیا۔ ہاں، بڑی اچھی سوچ سوچی تسی۔ تے کدے جاندے پئے ہن؟ آہندے پئے میں جانا۔ میں جانا ہے غریبانیاں تک۔ ہاں، میں ضروری کم ہے۔ اچھا۔ تے میں شام تائیں آنا ہے۔ ہو سکدا ہن مینوں اودے جے اگر ڈھیر ہی لیٹ ہو جاوے تے مڑ کی بنسی میں؟ او میں نال والی گوانڈھن نوں سد لینی، او آ جاندی شودی، کوئی نہیں میرے نال، بڑی اچھی، او آ جاندی، کہ تسی نہ ہو نا تے او آ جاندی۔ بس ایہا چنتا میرے دل وچ۔ بس اے ٹینشن نہ لیا کرو، ٹھیک ہے، جاؤ تسی مڑ تے شامی لے آنا جیہڑی چیزاں دسیاں تہانوں۔ مینوں اگے پتہ بھئی توں نا میری ہک گل نہیں مننی۔ چلو ٹھیک ہے۔ بس کر لو گل۔ او آہندے نا، وڈے جدوں عمر دے ہو جاون نا، عقل ہی کھوٹی تروٹی ہو جاندی۔ اچھا تاں ویکھو میرا سوچ رہیا، میں اچھا اپنا آپ سوچاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں اگے ہی لگیا۔ ہاں۔ تے بزرگ بیٹھے ہن، ایہہ تے نہیں چاچا؟ ہاں، ایہی تے میرا چاچا۔ تے آ جاؤ اگے، میں تہانوں ملا دیواں۔ نہیں، میں آکھیا او محسوس کرسی بھئی پتہ نہیں ایہہ کون ہے تے کی ہے۔ نہیں، او انہاں نوں میں جدوں دسنا ہی، میں انہاں نوں اتنی اچھی گل دسنی آ، لگدا او کدی نہیں چھکدا۔ ایہہ میرے چاچے دا ہی کم ہے، او چھکدا ہے۔ ہائے ہائے ہائے۔ کدی کدی کیویں چھک لیندے نے۔ او میں وی گھٹ بھراں تے مجھے کھگ ہوندی ہے، جیہڑا نہ پیندا ہووے نا، اس طرح ہی ہوندا ہے۔ حالانکہ کیویں دل کر گیا جان؟ ایویں ہی لگیا۔ ایں اگے جاونا، میں آکھیا چلو ہوئی جاواں۔ ہور ٹھیک ہو؟ ہاں، بس ٹھیک ہی ہاں۔ ٹھیک ہاں وی ہے تے نہیں وی۔ کی گفت و شنید ہوندی پئی آ چاچے نال؟ او چاچا میرا میری فکر کرن لگ گیا تہاڈے طرح، جس طرح تسی پہلی واری میری فکر کیتی آ۔ تے اس طرح میرے چاچے نوں فکر ہو رہی ہے۔ اتھے دا ہے اک آوارہ کتا جیہا، لوفر جہان دا، تے او آہندا پیا توں اوہدے نال شادی کر لے۔ لے دس۔ میں آکھیا بھئی میں جے مڑ ایڈا او لوفر ہے تے آوارہ گرد ہے، تے اوندے نال شادی کرن نال مڑ بندہ ایویں بیٹھا رہوے۔ یا ایویں بیٹھا رہوے، یا اللہ پاک کوئی نہ کوئی بنا دیسی، ایسا میرے متھے بندہ لا دیسی، جیہڑا بڑا اچھا ہوسی، جیہڑا مینوں اپنا لیسی۔ جی ہاں، دنیا بڑی ودی ہے جی، اللہ پنج تن تہاڈے نال دی بڑی دنیا ودی، اچھی بڑی نہیں، کوئی کوئی ہے۔ سارے جی مڑ انج نہیں ہوندے، بس چوں پنجاں انگلیاں چ فرق ہوندا ہے جی۔ بالکل جی۔ ہور تسی دسو؟ کوئی میری واسطے کوئی حکم کام ہے تاں دسو چاہیے، اگر تہاڈے نال جاؤ، میں کھلئی آمساں۔ حکم تاں بڑے نے تہاڈے واسطے، لیکن دسیساں تہانوں۔ دسو چا، میں ایویں ہن تساں سسپینس وچ چھڈ دتا ہے۔ کوئی گل بات ہے تاں دسو چا، میں کاشا لئی آواں۔ کیوں، کوئی جلدی ہے تہانوں بھئی میں تہانوں جلدی جلدی آکھ چھڈاں؟ کی پتہ کوئی ایسا میرا کم ہووے، تسی مینوں آکھو بھئی نہیں کردا، یا کی پتہ تسی آکھ چھڈو اللہ دے حکم نال۔ جتنی میری گنجائش ہے، جتنی اللہ پاک مینوں ہمت دتی ہوئی ہے، اتن تائیں تاں میں صرفہ نہ کریساں۔ تے جتھے گنجائش، مڑ وی انسان ہوئے مو۔ آخر او حد بنھا ہوندا ہے انسان دا۔ جتھے گنجائش مک گئی نا، اوتھے مڑ اللہ حافظ۔ ہاں۔ ایہہ کون ہے؟ کوئی نہیں، ایہدی ٹینشن نہ لو، ایہہ ٹھیکیدار ہے۔ آہ رقبہ اس تاں نہیں کڈھیا ہویا؟ ہاں، ہاں، ایہہ انہاں دا ہی ہے۔ کوئی رولا نہ گھتے بھئی ایتھے کون بیٹھا تے کون نہیں۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ پر تہاڈی اپنی جا ہے، تہانوں کیہڑی پریشانی ہے؟ ساڈا اپنا گھر ہے، لیکن او پریشانی انہاں نوں ہوندی ہے جیہڑے متھاجی تے بیٹھے ہوئے۔ بالکل، بالکل۔ ہن میں تاں مڑ جانا، مڑ تسی دسو پچھو کوئی نہیں تاں۔ او ٹائم آن تے دس لیساں تہانوں، جے تہاڈے کرن دا ہویا، تسی کرسو وی تے ہاں وی کرسو تے کرسو وی لازمی۔ چلو ٹھیک ہے۔ ہاں، تے چاہ ویکھ لو، نہیں پیندے، جدوں وی ہوندے انجے وگ۔ چاہ مڑ کسے ٹائم پیساں گا، میں لیٹ ہوندی پئی ہے۔ اچھا۔ ہاں، واپسی تے میں سیکنڈ ٹائم گھر دے دوائی وی لینی ہے جا کے۔ اچھا، ٹھیک رہندے نے ویسے؟ ہاں، انہاں دا بی پی کوئی ہیٹھوں تاں ہوندا رہندا ہے۔ تے تینوں پتہ ہے جدوں عورت نوں بچہ ہون والا ہووے، اودوں پریشانی ہوندی ہے۔ ہاں، بالکل۔ نہیں، اوہدا خاص خیال رکھیا کرو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ کم تاں مینوں بڑے ہن تیرے نال، لیکن تھوڑا جیہا صبر کر لا، تینوں دسدی ہاں کی کم ہن تے توں کیویں کرنے ہن۔ ایدے وچ نا ساریاں لکڑی گلیاں ہوئیاں پئیاں تے بھتیاں ہوئیاں پئیاں بارکی نال، تے ایہہ حال ہویا پیا ہے بھلا۔ ماکھیا، ایتھے ودی آئی ہیں؟ ہاں، توں کدے ودی ہیں؟ میں تیرے ول آئی ہاں، ہور کدے ودی آئی ہاں؟ نا۔ ٹھیک ہے، توں سنا؟ ہاں، ٹھیک آ۔ تے کوئی نہیں آئی دوئے دن دی میرے ول توں؟ میں بس گھرے بزی ہاں، طبیعت بہن دی نہیں صحیح ہائی پئی، تے او سارا گھر دا ہن میں کردی ونی، او طبیعت نہیں صحیح ہو پئی ہے، تے میں تاں کوئی نہیں آئی ہے تیرے دے۔ اچھا۔ تیرے نال اک ضروری گل کرنی آ، میں تیرا انتظار کردی رہی ہاں، شاید توں آ جاویں، لیکن توں آئی نہیں۔ کوئی خیر دی کریں، کوئی خیر دی سناویں، سنا سہی۔ زندگی چ پہلی واری تاں خیر دی گل تینوں سناون لگی ہاں۔ سنا۔ اس طرح ہے، او تینوں میں دسیا گل جدوں میں ساگ کھوون گئی ہاں۔ دسیا نا، میرے مگر اک لگ گیا او کمینہ جیہا انسان۔ ہاں، ہاں۔ تے مینوں فیر بچایا ہی اک، اوہدا ناں احمد شیر ہے تے۔ اچھا۔ دسیا نا میں تینوں۔ میرے نا او مافیا بہوں اچھا لگدا پیا کہ نا، اک اس میری عزت بچائی، دوسرا ہے کہ اک مخلص انسان ہے، اچھا انسان ہے او۔ تے میرے نا چاچا وی مگر لگ گیا، آہندا پیا بھئی توں شادی کر۔ او جیہڑا تھیں دا ہے او آوارہ کتا جیہا، پتہ نہیں اوہدا ناں، چوکھا جیہا آوارہ جیہا ہوندا ہے۔ آصف؟ نہیں، نہیں، پتہ نہیں، مینوں نہیں پتہ اوہدا ناں کی ہے۔ تے آہندا ہے اوہدے نال تیرا شادی اوہدے کردا۔ اچھا۔ تے میں تاں اوہدے بھئی کرنی کوئی نہیں۔ اچھا۔ تے آوارہ جیہا ہے تے میرا دل ہے بھئی، ہے تاں او شادی شدہ ہے۔ لیکن ایہہ کہ میرا دل ہے بھئی، کی کراں میں، مینوں کوئی سمجھ نہیں آ رہی، میں اوہدے نال گل کیویں کراں؟ نہیں تے مینوں ایہہ گل دس، او جو شادی شدہ بندہ ہے، تے او توں اوہدے نال نکاح کرنی ہے، تے اوہدی پہلے شادی ہوئی ہوئی ہے، اوہدے بچے ہی ہوسن، تے او تینوں سنبھال لیسی، او تیرا سارے ذمہ واری سر تے چا لیسی؟ ہاں، ایہہ تاں گل ہے نا، کدی سوچدی ہاں کہ شاید مینوں دھوکا نہ دیوے، لیکن شاید کدی کدی یقین وی آ جاندا ہے کہ اس میری کتنی ہیلپ کیتی۔ پہلی واری مینوں ملیا ہے، پہلی ملاقات وچ مینوں اس طرح لگا اپنائیت، جس طرح احساس نہیں ہوندا اک اپنے دا، اس طرح مینوں محسوس ہویا بھئی مینوں لگا ہی نہیں کوئی پرایا ہے یا اجنبی ہے یا کی ہے۔ تے میں اس توں سوچدی پئی ہاں کہ او جدوں وی مینوں ٹکردا ہے نا، اس مینوں کوئی غلط گل نہیں کیتی، اچھا مشورہ ہی دیندا ہے، ایہہ آہندا ہے کہ توں شادی کر لے۔ اللہ دی بندیا، شادی کر سہی، شادی کرنا کوئی ایہہ ثواب ہے، گناہ نہیں ہے۔ توں بیوہ عورت ہے، ایہہ تے نہیں اسی مشورہ دینے کہ شادی نہ کر، شادی کر، لیکن بندہ کمندہ ویکھ تے شادی کر۔ بندہ تاں میں ویکھی کھلوتی ہاں، ایہہ تاں آہندی پئی ہاں، بندہ تاں مینوں اچھا لگدا پیا، مینوں امید ہے کہ او جیہڑی میری سوچ ہے نا، اس توں ودھ کے وی میرا احساس کرسی تے مینوں ڈگن نہیں دیندا زندگی۔ کیویں، کدے نوں ابزایا ابزویا ہے؟ ہائے ہائے ربا میریا، تیرے نال نہ گل کرنی نا۔ گل کرنی تے صحیح ہے نا، بھئی توں ہن کیویں ازما لیا، بھئی صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ازمایا، اس توں اُتے میں کی ازماواں کہ مینوں راہ تے پہلی واری ٹکریا تے میری اس عزت بچائی، ہک پرائے مرد دے نال اس متھا لا لیا میرے پچھے۔ اچھا، تے بس اوتھوں ہی توں اوہدے تے فدا ہو گئی۔ ہاں، اوتھوں ہی فدا ہو گئی۔ صحیح ہے، کرو جی، لیکن سوچ ویکھ تے کرو۔ بس میں تیرے کول لین آئی ہاں مشورہ، توں مینوں مشورہ دے۔ تے مشورہ ہی دیندی پئی، ویکھ سوچ تے کر، اچھی دوست۔ ہن توں مینوں سوچ کے دس، میں اوتھے کراں نہ کراں؟ آہندی پئی آں بھئی ویکھ سوچ تے کر لے، جے چنگا ہی تینوں ہینڈل کر سکدا ہے تے کر لے۔ اچھا، دفع ہن میں آپے جا کے بہہ کے سوچساں، سوچ کے تے اپنے دل نال مشورہ کرساں۔ دیواں نہ کر تے توں تاں وی تے کرسیں، تے جے میں تینوں آکھ دتا ہے کر لے تے مڑ کر لے۔ ایہہ گل تے تیری واقعی صحیح ہے۔ کرنا تے توں ہے ہی سہی۔ ہلا ٹھیک ہے، ہن فیر میں جاواں؟ ہاں، جا۔ اے نہیں توں آکھنا بھئی آ جا، تینوں چاہ دا تے آ جا، چاہ پی لے، پانی پی لے، میری بہن نوں بلا لئی، اوہنوں بخار ہے۔ ہاں، چاہ واسطے لئی جاندی ہاں۔ لیکن میں نہیں آکھیا چل آ تے چاہ پی کے تے تاں جاویں۔ یار، میری بہن دی طبیعت خراب ہے، اوہدی وجہ توں میں تھوڑی ٹینشن دے وچ ہاں، مینوں اپنی سمجھ کوئی نہیں۔ مینوں تیری طبیعت زیادہ خراب لگ رہی، میں ہن جا رہی ہاں مڑ۔ ظاہری گل ہے، میری بہن دی طبیعت خراب ہے، میری تاں مڑ ہونی ہونی۔ رب رکھا۔ چلو ٹھیک ہے۔ لے، ویکھ اس سوانی دا کم، اے ودی شادی شدہ بندے نال کردی ہے۔ پہلے وی رلدی وتی، اتوں شادی شدہ بندہ ہے، اوہدے نال شادی کردی پئی۔ مرضی دی کرے تے بھاویں نہ کرے، ہن آپاں کی کر سکدے؟ ہن کوئی طبیعت صحیح ہے؟ الحمدللہ، ہن اگے نالوں بہتر ہے طبیعت۔ میں گوانے چوں ہاں۔ بوانے چوں؟ خیر ہے، اج کل بڑے نکے چکر لگدے پین بوانے دے۔ اک تاں تینوں پتہ نہیں کی ہو جاندا ہے۔ پہلے آ منہ چوں کڈھ آ پھوک جیہا، مڑ اس بعد میرے نال گل کری۔ میں کہیا بوانے چوں ہو لواں۔ بوانے چ کرنا کی ہے؟ کی کم ایڈا خاص پے گیا بوانے؟ کوئی کم ہوسی سوہری دی ہے، ایں شک کیتی رکھدی ہے۔ میرا دل ہے کوئی تھوڑے وال ہولے کرا لواں تے کوئی ٹھپ ٹھپ دیوا لواں۔ اچھا۔ تے میں تاں چوتھی پنجویں دی وار تے آہندی پئی ہاں بھئی جا کے خط وی کروا لا تے کٹنگ وی کروا لا، اودوں تاں توں میری گل نہیں مننی۔ ہن اکو واری اچانک کی ہو گیا؟ جناب، تسی چوتھے پنجویں دے آہندے پئے آ تے اج اس گل تے عمل درآمد کرن the time آ گیا تے میں ہن جاندا پیاں جناب۔ باقی رہ گئی شک دی گل۔ تے مینوں تیری ذات تے نا پورا بھروسہ ہے۔ ہے نا؟ ہاں جی۔ چلو ٹھیک۔ تے جدوں میرا بھروسہ ترٹنا ہے نا، او دن اس گھر دے وچ میرا آخری دن ہونا، اے ذہن وچ رکھیں۔ کیوں ایہو جیہاں گلاں کیتی رکھنی ہے؟ کملی تاں نہ بڑی ہے۔ کملی نہیں، میں تینوں آگاہ کردی پئی ہاں، دسدی پئی ہاں، تاکہ توں کل نوں کوئی غلطی کرن وی لگے نا تے 100 واری سوچیں۔ ہاں جی۔ جے اگر چھوٹی موٹی کر ہی لئی تے مڑ کوئی نواں کم ہو جانا۔ کیہڑی وجہ توں؟ مطلب، اوئیں۔ مطلب، توں مینوں دسدا پیا ہے بھئی میں غلطی۔ اوئے نہیں یار، اوئیں میں تے نہ آہندا پیا۔ کوئی چھوٹی موٹی ہو وی جاندی ہے تے کوئی قیامت آ جاونی؟ چھوٹی۔ ہاں، تے میں تیرا گھر والا تے ہمیشہ تیرے نال وعدے کیتے ہوئے، ساری زندگی تیرے نال گزارنے۔ مڑ؟ چھوٹی تے موٹی، نہ چھوٹی ہونی چاہیدی تے نہ موٹی ہونی چاہیدی، سمجھ آئی نا غلطی؟ اچھا، ٹھیک ہے۔ تے آ ہنے آ جاوے آ، تے آون لگیا اتھوں گوشت لئی آوے۔ کتنا کو میں تے اعتماد ہے؟ اپنے آپ توں وی زیادہ۔ بڑا اعتماد ہے، تیری ٹوٹی لئی جانا۔ پاگل نہ ہووے تاں، بڑا اعتماد۔ ٹوٹی دی تاں خیر ہے، میں تیری گل کیتی ہے۔ فون تے لگے ہوئے ہو جی؟ میں ویہلا بیٹھا، فون تے لگا، ہور مڑ کی کرنا۔ اچھا، تے اے کی کیتا ہے؟ گنے چوپدے رہیا، ہور کی کرنا؟ اچھا۔ اے کتھوں، کدے سارے گنے پنڈ دے تسی اکٹھے کر کے اتھے چوپ؟ نہیں، آ چھوہر چ دوست آ نا، او آ گئے ہن، تے بنی ودے ہن، او وی، انہیں وی چوپدے رہے، تے مینوں انہاں دتا، تے میں وی چوپن لگ پیا۔ اچھا۔ ویسے گل کرو ہائی میں تیرے نال عمر۔ میری نا اک دوست ہے، تے او نا شادی دوسری کرنا چاہ رہی ہے، بیوہ ہے، تے اوہی شادی شدہ بندے نال کر رہی شادی۔ تے تیریاں کتنیاں کو دوستاں ہن؟ اگے رہی جی توں کہنی آ میری دوست دی شادی ہے، تے ہن مڑ کسے دوست دی شادی کی، تے ساریاں ہی کواریاں ہن جتنیاں دوستاں ہن؟ ہاں، ساریاں ہی کواریاں۔ تے اچھا کم ہے، شادی کردی پئی ہے، تے شادی دا مڑ کو میں نا۔ او شادی شدہ بندے نال شادی کردی پئی ہے۔ خیر نال وقت گزارنا ہی سدوا اوندے نال سی، اچھا وقت اوندے نال خرچہ پٹھا او دیوے تے مڑ کی اوندے نال جے شادی کروے تاں۔ ہن نالے من پسند دی گل ہوندی، اوندا پسند آ گیا تے کروے، ایندے وچ کوئی الاما، او کوئی برا کم کردی پئی۔ تے لیکن میں اینوں آکھیا ہے، ویکھ سوچ تے شادی کر کہ بندہ پہلے شادی شدہ، اوہدے بال ہوسن، اوہدی بیوی ہوسی، اوہدا وی گھر خراب کرسی مڑ شادی کر تے۔ تے او تیری سہیلی ہے تے توں اوندے نال وگ جاویں آ تے توں ویکھ آویں آ، او کدوں تھڑکے وی لگے تے تھوڑا توں تسلی کر کے تے۔ لے، میں کیوں جاواں اس دے نال، کیوں ویکھاں؟ سہیلی ہے، میں جا ہی سکنی ہاں، لیکن تسی مینوں جاون دیندے نے؟ تے ہن میرے کول پچھ، ہن میرے کول پچھ۔ او میں اج لکڑیاں اپنیاں چاندی کھلی اس مینوں ملی ہے، میں گئی کاں ہی ہاں۔ صحیح۔ میں بھلا جانی ہاں تیرے پچھن توں بنا؟ پتہ نہیں جتنا پچھدی۔ لے، پچھ۔ میں تے کدی کدی آپ ڈر جانی ہاں، میں کدی توں وی نہ دوسری شادی کر لے۔ نہیں، میں تے نہیں کریندا دوسری۔ ہاں، میں تے تینوں بڑا پسند کر کے لیا، میں بھلا شادی دوسری کریندا؟ پکی گل ہے؟ توں مر گئی ہو تے مڑ کریساں، جتنا دی جیندی ودی مڑ نہیں کریندا۔ چلو صحیح۔ ہن فاطمہ شادی کرے مڑ، ہیں؟ توں اس گل تے راضی؟ ہاں، اچھا کم کرے۔ اللہ مہربانی کریسی۔ صحیح ہے۔ پتہ نہیں ہن تائیں نہیں آمن شیر آیا، کدوں دا فون کیتا ہویا ہے۔ آ گیا۔ اچھا۔ خیر تے ہے؟ جیہڑی جگہ تے پہلی واری ملے ہاسے، اسے جگہ تے سدے ای۔ اچھا، ایہہ وی یاد ہے تہانوں؟ میں کہیا شاید سددی آں، اوتھے ہی ویہنی آں، یاد ہے کہ بھل گئے۔ نہیں، نہیں، مینوں تے یاد ہے۔ تے تینوں تے ہمیشہ واسطے یاد رکھنی چاہیدی ہے ایہہ جگہ۔ ہاں، ہمیشہ واسطے یاد رکھنی ہے، اسے واسطے اج تہانوں میں ایتھے سدیا ہے۔ حکم کرو۔ حکم؟ اج میں بڑے بڑے حکم کرنے ہن، ویکھ لویں، مننے پونے ہن۔ تسی گول مول گل نہ کرو، جیہڑی کوئی گل کرن والی ہے، او کرو۔ اگے یا تاں آکھو بھئی تہاڈے توں کوئی کسے گل دی نہ کیتی ہے تے مڑ گل ہے۔ جیہڑی شے دی تہانوں ضرورت پئی ہے، تہانوں لیا کے دتی ہے۔ ایں تے میرے خیال وچ تہاڈا فیملی ممبر وی کوئی نہ خیال کردا ہوسی۔ تسی وی فیملی ممبر ہی ہو، میں تہانوں فیملی ممبر ہی نہیں جی، جدوں بس تعلق بن جاوے اک انسان دا، اچھا تعلق ہووے نا، تے او مڑ واقعی صحیح گل ہے، فیملی ممبر ہی ہوندا ہے۔ ہاں، بالکل۔ صحیح گل ہے۔ تے تہانوں میں اس واسطے سدیا ہے کہ اس جگہ تے کہ پہلی واری تسی میری ایتھے عزت بچائی آ۔ ایسے طرح نا، اج میں چاہنی آں، میرا فیصلہ ہے، میں ایہہ سوچیا ہے کہ کوئی وی ہے نا، کداں وی شادی کر لیساں، شادی تے میں کرنی ہی آخر، لیکن ایہہ کہ کوئی میری حفاظت، کوئی میری، یعنی کہ زندگی جیہڑی میری آن والی ہے نا، یا وقت جیہڑا میرا اگلا ہے، میرا جیہڑا آن والا وقت ہے نا، او تہاڈے توں علاوہ شاید ہی کوئی سنبھال سکے۔ میری امیداں تے پورے صرف تسی اتر سکدے ہو۔ میں بہوں سوچیا ہے۔ مینوں تہاڈی ککھ سمجھ نہیں آندی پئی بھئی تسی کی آکھنا چاہندے ہو، تہاڈی گل دا مقصد کی ہے؟ مینوں تھوڑا جیہا نا کھل کے وضاحت نال سمجھاؤ، مینوں بالکل تہاڈی سمجھ نہیں۔ وضاحت ایہہ ہے کہ تہاڈا جیہڑا ڈائیلاگ ہا نا، تسی مینوں آہندے آ کہ توں شادی کر لے، شادی کر لے، میں ہن او تہانوں آہندی پئی ہاں کہ تسی میرے نال شادی کر لو۔ میں تے تہاڈے نال شادی کر لواں؟ ہاں نا۔ فاطمہ، تیرا دماغ خراب تے نہیں ہو گیا؟ دماغ سیٹ تاں ہن ہو گیا ہے میرا، بلکہ اگے دماغ خراب رہندا ہی، ٹینشن چ رہندی ہاں۔ ویکھ، میں تیری عزت بچائی ہے۔ میرے ڈھیر سارے تیرے تے احسانات ہیں نا، ٹھیک ہے نا؟ بالکل۔ تے ایہہ وی تینوں پتہ ہے کہ میں شادی شدہ ہاں۔ او مینوں پتہ ہے سارا۔ جیہڑی میری بیوی بیٹھی ہے گھر، ہاں۔ او میرے بچے دی ماں بنن والی ہے، تے اوہدے باوجود تسی مینوں سد کے تے ایہہ گل کردے پئے ہو۔ کی سوچ کے کردے پئے ہو؟ سارا پتہ ہے، میری نظر اچ مینوں کوئی بھول نہیں ہے۔ تہاڈی اک عدد بیوی وی ہے، اللہ پاک نے تہانوں اولاد وی دینی ہے۔ مینوں او وی قبول ہے، میں اوہدے نال ایڈجسٹ کر لیساں، میں اوہدے نال وقت گزار لیساں۔ جدوں تسی میرے نال صحیح رہسو تے میں اوہدے نال آپے صحیح رہساں۔ ایہہ تاں اوہ گل ہوئی نا مڑ۔ چنگا کر کے تے اپنے گل مڑ پاون والی گل ہے نا مڑ۔ ہاں؟ کی میں گل پاون والی او؟ یار نہیں نا، مسئلے پیدا ہوندے نو۔ جدوں تینوں پتہ ہی ہے کہ شادی شدہ بندہ ہووے نا، یا تے بیوی راضی ہووے اس گل لئی تے مڑ تے ہوندی ہے گل ٹھیک، بیوی نہ راضی ہووے نا تے ایہہ بڑے مسائل پیدا ہوندے نا۔ ہاں، ایہہ گل تاں تہاڈی ٹھیک ہے، لیکن ایہہ کہ میں بڑی امید لے کے اپنے ذہن دے وچ رکھ کے، مینوں پوری امید آ کہ تسی انکار نہیں کر سکدے۔ تسی میری مجبوریاں، تسی میرے مسئلے مسائل، میری زندگی ویران جیہڑی ہے۔ فاطمہ، فاطمہ، اگر میری شادی نہ ہوئی ہوئی ہوندی تے تہانوں آکھن دی ضرورت کوئی نہ۔ اسی دوویں رہ لیساں نا، میں اوہدے نال رہ لیساں نا۔ تسی بے شک شادی شدہ ہے، تہاڈا گھر والا فوت ہو گیا ہے۔ بے شک کوئی ایشو نہ، میں شادی شدہ نہ ہوندو ما تے میں یقین کر جاؤ، تہانوں خود ہی آفر کر دینی آ۔ میں کوئی نہ ویکھنا بھئی انہاں دا تاں گھر والا فوت ہویا تے پہلے توں شادی شدہ نا۔ ایہدا مطلب میں فیر انکار سمجھاں؟ انکار کی میں جواب دیواں؟ مینوں سمجھ نہیں آندی پئی میں کیویں۔ اچھا، ٹھیک ہے، میں کوئی سوچدا ہاں ایہدے بارے۔ نہیں، ہنے مینوں دسنا۔ سوچنا نہیں، فیر میں ٹینشن وچ رہساں، پتہ نہیں اودوں ہاں ہونی ہے کہ نہ ہونی۔ ایہہ چیز چھوڑ دیو کہ میں گزارا نہ کرساں۔ تہاڈے اتنے احسانات ہن میرے اتے، پہلے وی ہن، ہن مزید تسی نکاح میرے نال کر کے ہور احسان کر دینا۔ ایدوں مشین والا آیا کھلوتا ہے۔ ہاں، میں تیرے کول نا واپسی تے آمنا، اونوں ٹکر کے نا۔ توں ٹینشن نہ لو، جیویں توں آکھیں ہی کر۔ ہاں، ہی سمجھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اوکے ہو گیا۔ مینوں پورا یقین آ کہ ہاں ہی ہونی ہے اودوں۔ چلو جی۔ اک دل کردا پیا ہے چاہ بنا لواں، دوآ دل کردا پیا نہ بناواں۔ جسم اتنا ٹٹا بھجا پیا، اللہ۔ کی بنیا؟ کجھ وی نہیں بنیا۔ تے ایہہ نال کون ہے آمن شیر؟ ایندا ناں فاطمہ ہے تے۔ ہے کون؟ ناں تاں فاطمہ ہے اس دا۔ اے آ نٹھر کے تھیں چوں ہے۔ نٹھر کے تھیں چوں؟ ہاں۔ کوئی کم شم ہے میری بہن تینوں؟ نہیں، نہیں، اونج میرے نال آئی ہے۔ کیوں آئی ہے؟ آمن شیر، کھول کے گل کر۔ میرے نال نکاح کیتا اس۔ کی؟ ہاں۔ آمن شیر، کی آہندا پیا؟ نادیہ، او نا، اے شودی بیٹھی آ ایویں رنڈن ہو کے تے ایندا گھر والا فوت ہو گیا نا۔ تے ایندے اک دیہاڑ بندہ مگر لگا ہویا تے میں ایندی عزت مسے بچائی آ۔ تے کدی کوئی بوہا کھڑکائیندا تے کدی کوئی، تے میں آکھیا بھئی توں نہ پریشان ہو۔ توں آکھیا بھئی نہ پریشان ہو، میں تیرا سب کجھ ہاں نا۔ سب کجھ تاں نہیں، میں آکھیا توں چلو اونج میں گھر لے جاواں تاں بھیڑی گل ہے، شرعی طریقہ ہے نکاح کر کے توں۔ اچھا، مطلب کہ تسی کسے وی عورت نوں اپنے گھر لے کے آندے ہو تے اس توں پہلے، گھر لیاون توں پہلے تسی اوندے نال نکاح کرو، اس توں بعد اونوں گھر لے کے آؤ۔ تے ٹھیک کیتا ہے نا۔ آمن شیر، ضروری اے نہیں ہوندا کہ نکاح کر کے عورت نوں گھر لے کے آئی دا ہے۔ کوئی وی ہے عورت چاہے، توں اونوں ویسے وی تے لے کے آ سکدا ہے۔ تینوں اے کوئی نہ پتا کہ میں تیری بیوی ہاں، تیرے بچے دی ماں بنن والی ہاں۔ نادیہ، اوندی مجبوری وی تاں سمجھنا وا۔ اچھا، اوندی مجبوری تیرے سامنے آ گئی، میرا کی ہے؟ تے توں میرے دم نال ہے، توں ہمیشہ میرے نال رہنا، میں کوئی تینوں حالے وی اے توں تسلیم کردا ہے، تینوں اپنے آپ تے اتنا یقین ہے کہ تیرا اے چن جیہڑا چاڑھ کے میرے سامنے پیش کیتا ہے، اس توں بعد وی میں تیرے نال رہساں۔ نادیہ، ایسا قدم چاون توں پہلے سوچ کہ توں میرے بچے دی ماں بنن والی ہے۔ کوئی غلط قدم نہ اٹھاویں پئی۔ تے تیری خدمت تیرا بچہ، تیرا بچہ، صرف تیرا بچہ ہے نا؟ اگر تینوں تیرے بچے دی اتنی فکر ہوندی نا تے اے چن کدی وی نہ چاڑھ کے آویں، جیہڑا چاڑھ کے آیا، مکالا مل کے آیا ہے۔ تے توں، او ہیلو، تینوں کوئی نہ پتا۔ نادیہ، میری گل تینوں کوئی نہ پتا بھئی اے شادی شدہ ہے۔ مینوں پتا ہے، توں موقع تاں ہی پاروں توں شیش ناگن بن کے مینوں ڈنگ لیا، ہاں؟ نادیہ۔ ٹھیک ہے، تیرا غصہ جائز ہے، لیکن اسی اک دوئے نال بھیناں بن کے رہساں۔ او ہیلو بھیناں، میں تینوں اپنی بہن کدی وی تسلیم نہیں کر سکدی۔ اے تینوں مبارک تے توں اینوں مبارک۔ تے دوسرا، جیہڑا میں تیرے تے انھا بھروسہ کردی آں نا، اس بھروسے چ میں ماری گئی ہاں۔ جویں اج میرے نال ہویا نا، اج پتہ نہیں کتنیاں دیاں دھیاں بہناں نال ہویا ہونا ہے، جیہڑی اکھیں بند کر کے مرداں تے بھروسہ کر لیندیاں، چاہے او گھر والا ہووے، چاہے او بیلی ہووے، چاہے بھرا ہووے، چاہے پیو ہووے، کوئی وی ہووے، او اندھے بھروسے چ ماریاں جاندیاں نیں۔ نادیہ، تیرے ایہو جہے موقع تے تیری خدمت کرسی، تیرے کم آسی گئی۔ توں میتھوں گیا، میں تیتھوں گیا، تے باقی رہ گیا تیرا بچہ۔ میں ایندی وی جان لے لینی تے میں اپنی وی جان دے دینی ہے۔ بات ختم۔ نادیہ، میری گل تاں سن۔ نادیہ۔